آپ جڑا میں بیان کرتا پیا نبی پاک دا بالکل سچا تے کھرا خواب ہے، کیونکہ میرے پیغمبر نے کدی غلط بیانی نہیں کی تھی، اللہ کے نبی نے کدی جناب لوگوں دے سامنے غلط کلامی نہیں کی تھی۔ میرے پیغمبر ہمیشہ سچی بولے آئے، ہمیشہ حقیقت بیان کیتی ہے۔ توجہ کرے آجے، ذرا غور کرے آجے، اوے سونا بولے تے بن دے سپارے، اچھی کہو سبحان اللہ۔ شان مصطفیٰ حضرت مولانا قاری محمد الیاس مدنی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى، سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ مدینہ طیبہ میں میرا گھر ہو، میری آنکھوں پہ ان کی راہ گزر ہو، مدینہ طیبہ میں میرا گھر ہو، میری آنکھوں پہ ان کی راہ گزر ہو لب جس کا مثال آب کوثر، ہو لب جس کا مثال آب کوثر، پسینہ جن کا جنت کا عطر ہو، میری آنکھوں پہ ان کی راہ گزر ہو، زباں پر میری نعت مصطفیٰ ہو، زباں پر میری نعت مصطفیٰ ہو، ہمیشہ ان کی مسجد پر نظر ہو، میری آنکھوں پہ ان کی راہ گزر ہو، اسے کیا خوف ہو دونوں جہاں میں،
اسے کیا خوف ہو دونوں جہاں میں، محمد جیسا جن کا راہبر ہو، میری آنکھوں پہ ان کی راہ گزر ہو، کرے سیراب لشکر کو پیالہ، کرے سیراب لشکر کو پیالہ، اشارے سے چلا آیا شجر ہو، میری آنکھوں پہ ان کی راہ گزر ہو، زمین و آسمان پر جس کے چرچے، زمین و آسمان پر جس کے چرچے، دو ٹکڑے جن کے کہنے پر کمر ہو، میری آنکھوں پہ ان کی راہ گزر ہو، میری آنکھوں پہ ان کی راہ گزر ہو، خوراک مصطفیٰ نانے جمی ہے، خوراک مصطفیٰ نانے جمی ہے، فقر پر شاہ عربی کو فخر ہو، فقر پر شاہ عربی کو فخر ہو، میری آنکھوں پہ ان کی راہ گزر ہو، صبح پر میری نعت مصطفیٰ ہو، ہمیشہ ان کی مسجد پر نظر ہو، میری آنکھوں پہ ان کی راہ گزر ہو۔ مختصر حمد و ثنا اور درود و سلام کے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرن دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے۔ میری مراد اس مسجد، اس مرکز دی انتظامیہ، معاونین، منتظمین، احباب جماعت، بالخصوص محترم الشیخ مولانا زاہد اقبال کالو صاحب اور فاضل نوجوان برادر اصغر مبلغ اسلام محترم بھائی عطا الرحمان زاہد صاحب، اور تسی جننے احباب اللہ دی رضا و رحمت واسطے تشریف فرما ہو، اللہ تمام دی حاضری قبول فرما لے۔ جماعت دے نامور عالم دین شیخ الحدیث محترم الشیخ محمد یوسف لاہوری صاحب حفظہ اللہ، شیخ الحدیث مدرسہ حاضہ تشریف فرمانے، اور بڑے ہی محب العلماء، بڑی شفقت کرنے والے ساڈے حاجی محمد خالد رحمانی صاحب بوٹر تو دیگر میرے علماء معززین علاقہ، اللہ تمام دی حاضری قبول فرمائے۔ حضرات ذی وقار،
اللہ تعالی نے جو انبیاء علیہ السلام نو اعزازات عطا فرمائے نے، ان اعزازات دے وچوں ایک اعزاز یہ بھی ہے کہ نبی دا خواب بھی اللہ دی وحی ہوندی۔ سانو جڑے خواب آندے نا انہاں دیاں کئی قسماں نے، بعض دفعہ ساڈے خواب ہوندے نے اللہ دی طرفوں سچے خواب، بعض ساڈے خواب ہوندے نے شیطان دی طرفوں بےہودہ اور بے حیائی والے خواب، بعض خواب ساڈے اپنے نفس دا معاملہ، جو سوچدے سوں گے وہی خواب اندر آ گیا۔ مگر جڑا نبی دی ذات نو خواب آئے نا وہ انجی سچا ہے جی میں قرآن پاک دیاں آیتاں سچیاں۔ اللہ تعالیٰ نے انبیاء دے خواب قرآن پاک وچ بھی بیان کیتے تھے، تے قرآن وہ کتاب ہے لا ریب فیہ ھدی للمتقین، یہ دے اندر کوئی شک اور شبہ دی گنجائش ہی نہیں۔ اللہ تعالیٰ فرماندے نے اذ قال یوسف لابیہ یا ابت انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتہم لی ساجدین۔ سیدنا حضرت یوسف علیہ السلام نے خواب ویکھیا اور فرماندے نے اے میرے پیارے ابا جان، میں خواب ویکھنا کہ مینوں 11 ستارے چند اور سورج سجدہ کر رہے ہیں۔ اللہ تعالیٰ نے خواب قرآن پاک وچ بیان کیتا۔ ایک اور مقام تے اللہ فرماندے نے فلما بلغ معہ السعی قال یا بنی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری۔ حضرت ابراہیم علیہ السلام نے خواب ویکھیا، فرماندے نے اے میرے بیٹے اسماعیل میں خواب ویکھنا کہ میں خواب اندر تینوں اللہ واسطے ذبح کر رہا۔ فرمایا قال یا ابت افعل ما تؤمر ستجدنی انشاءاللہ من الصابرین۔ اے میرے ابا جان، اللہ تعالیٰ نے چاہیا میں صبر والےاں وچوں ہوواں گا، تانوں جو اللہ نے حکم دیتا ہے تسی کر گزرو۔ اللہ تعالیٰ نے انبیاء دے خواب قرآن پاک وچ بیان کر کے اس بات دی دلیل پیش کیتی ہے کہ نبی دا خواب اللہ دی وحی ہوندی سچا، جی میں قرآن پاک دیاں آیتاں وچ کوئی شک نہیں، انبیاء دے خواب اندر بھی کوئی شک نہیں۔ آج دی اس مجلس دے اندر جو بڑی روحانی اور ایک دینی درسگاہ دی یہ مجلس ہے، بڑی علمی مجلس ہے، علماء تشریف فرمانے، محترم شیخ مولانا ابراہیم محمدی صاحب حفظہ اللہ وزیر آباد تو تشریف فرمانے، تو میں چاہنا چند معروضات تواڈے سامنے ایسی رکھاں کہ تانوں بہن دا فائدہ ہوئے تے مینوں بھی سفر کر کے آن دا فائدہ ہوئے۔ آج میں نبی پاک علیہ السلام دا ایک خواب تواڈے سامنے بیان کرنا۔ یہ خواب امام بخاری رحمہ اللہ صحیح بخاری وچ لے کے آئے۔ اس خواب دا کچھ حصہ امام بخاری رحمہ اللہ نے کتاب التعبیر وچ بیان کیتا ہے اور کچھ حصہ کتاب الجنائز اندر بیان کیتا ہے۔ اگر تسی غور و فکر کر کے انہوں سماعت کرو گے نا تو انشاءاللہ بڑا فائدہ ہوئے گا۔ اس خواب وچ ساڈے واسطے بڑیاں عبرتاں نے، بڑیاں نصیحتاں نے، سمجھن والیاں باتاں نے۔ سیدنا حضرت سمرہ بن جندب رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی ہیں۔ آؤ ذرا توجہ فرماؤ، اللہ فرماتے نے لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق، اسی اپنے پیغمبر نو سچا خواب بخایا۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماتے نے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماندے نے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ، سانو قسم ستارے دی، اللہ اکبر، کہ تواڈے صاحب تواڈے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم راستے تو بھٹکے نہیں نے،
راہ بھلے نہیں نے، بلکہ اللہ فرماتے نے وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی، بلکہ میرے پاک پیغمبر اپنی مرضی نال کلام ہی نہیں کر دے، اللہ دے نبی اوہی چیز بیان کر دے جو اللہ تعالی دی طرفوں نبی پاک نو حکم ہوندا ہے، جو اللہ دی طرفوں میرے نبی دے سینہ پاک تے نازل کر دیتا جاندا ہے، اوہی میرے پیغمبر دا بیان ہوندا ہے۔ دین دے معاملے اندر، شریعت دے معاملے اندر میرے پیغمبر اپنی مرضی نال کلام نہیں کر دے، جدوں بول دینے اللہ دے حکم نال بول دینے، جدوں بول دینے اللہ دے اذن نال بول دینے، جدوں بول دینے اللہ تعالی دی وحی دے مطابق بول دینے۔ یہ عقیدہ بنا لو، یہ نظریہ بنا لو، یہ منہج بنا لو سیال کوٹیو، میرے پیغمبر دا ہر فرمان سچا ہے، میرے پیغمبر دی ہر بات بالکل حق دے مبنی ہے۔ ساری دنیا غلط ہو سکتی ہے، نبی پاک دی بات غلط نہیں ہو سکتی۔ جویں رب دا قرآن سچا ہے، انج نبی پاک دا فرمان بھی سچا ہے، چونکہ قرآن بھی اللہ دی وحی ہے، حدیث مبارکہ بھی اللہ دی وحی ہے۔ توجہ کرے آجے، غور کرے آجے، اللہ فرماتے نے وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔ اسی تائیں دنیا والیاں نو کہنے ہاں اینا اماماں دے پیچھے لگنا چھڑ دیو، مولویاں دے پیچھے لگنا چھڑ دیو، مفتیاں دے پیچھے لگنا چھڑ دیو، اللہ اکبر، انہاں ساریاں دا احترام کریا کرو، انہاں دی قدر کریا کرو، مگر اطاعت مصطفیٰ دی کریا کرو صلی اللہ علیہ وآلہ وسلم، اتباع میرے پیغمبر دی کریا کرو، کیونکہ ہر عالم دین کو غلطی ہو سکتی ہے، ہر مفتی کو غلطی ہو سکتی ہے، ہر امام دے موقف دے اندر لچک ہو سکتی ہے، مگر میرے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی باب دے اندر کوئی غلطی دا شبہ بھی نہیں ہو سکتا، کیونکہ میرے نبی ادوں بول دینے جدوں کائنات دا رب بلاندا ہے۔ توجہ کرے اجے، ذرا غور کرے اجے، اوے جدوں بولیا خدا ادوں نبی بولیا، جدوں بولیا خدا ادوں نبی بولیا، ایک لفظ بھی کوڑوں نہیں کدی بولیا، جدوں بولیا خدا ادوں نبی بولیا، اپنی مرضی نال نہ بولے جد بھی بولے موتی رولے، جد بھی بولے موتی رولے، سونا فقید سوا نہیں کدی بولیا، جدو بولیا الہ ادو نبی بولیا۔ اللہ فرماتے نے والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔ اللہ اکبر، عقیدہ بنا لو، رب دا قرآن بھی سچا ہے، نبی پاک دا فرمان بھی سچا ہے۔ میں ذرا مڑ بن رہا تواڈے سامنے، تانوں معاشرے اندر کئی ایسے بد نصیب ملن گے جڑے منکرین حدیث نے حدیث دا انکار کردے نظر آن گے، حدیث تے اعتراض کردے نظر آن گے۔ نہیں جی، قرآن کافی ہے، قرآن اللہ دا کلام ہے، قرآن دے ہوندیاں سانوں کسی شے دی لوڑ ہی کوئی نہیں۔ قرآن تے اللہ اکبر، اللہ نے حفاظت کی ذمہ داری لئی۔ ذرا محبت نال گل سمجھانا وا، اے ویکھو نا یار، اسی مسلمان ہاں، اسی مذہب اسلام نو فالو کرنے ہاں، تے اسلام دے بنیادی ارکان پتہ ہے کیڑے کیڑے نے؟ اسلام دے بنیادی 5 ارکان نے۔ پہلا رکن ہے کلمہ طیبہ، دوسرا رکن ہے نماز 5 گانا، تیسرا رکن ہے اپنے مال دی سال بعد زکات دینا، تے چوتھا رکن ہے حج بیت اللہ ادا کرنا، پنجواں رکن ہے رمضان دے روزیاں دا اہتمام کرنا،
جانا اے اسلام دے بنیادی 5 ارکان نے ہونے تانوں ہی اس گل دا پتہ ہے مینوں ہی اس گل دا پتہ ہے تے جڑا منکرین حدیث نے جڑے انہاں نوں ہی پوچھ لیا جائے تے انہاں نوں پوچھو اسلام دے بنیادی ارکان کیڑے نے کہن گے جی 5 ارکان نے اے ہی رکن تانوں دسن گے اسلام دے اونوں سوال کریا جے اے جڑے اسلام دے بنیادی 5 ارکان دسے نہیں دس نہ قرآن پاک دی کیڑی آیت اندر بیان ہوئے قرآن پاک دی کیڑی سورت کیڑے پارے اندر بیان ہوئے سیال کوٹی ہو قرآن پاک دی کسے سورت اندر کسے رکوع اندر کسے پارے اندر کسے آیت اندر بترتیب اللہ نے ارکان کوئی نہیں بیان کیتے اے حدیث مصطفیٰ دے اندر نے اللہ اکبر انی دیر تے بندے نو اسلام دے ارکان تے نہیں پتہ لگ سکدا جنی دیر تک بندہ حدیث تے عمل نہیں کرے گا اگر لے کے آواں اسلام دا پہلا رکن کیے مثال کے طور تے بندے نے مسلمان ہونا ہے تے کی کہے گا اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسول اسلام دا پہلا رکن ہے کہ اللہ تعالی دی وحدانیت دی گواہی دینی ہے نبی پاک دی نبوت رسالت دی گواہی دینی ہے اے ہن جڑا کلمہ پڑھ کے بندہ مسلمان ہوندا ہے اے کلمہ قرآن پاک اندر کسی آیت دے اندر موجود نہیں ہے ہن مینوں دسو اگر قرآن پاک ہی کافی ہے تے پھر مسلمان کیویں ہونا جے کی پڑھو گے اے دے واسطے حدیث مبارکہ ول جانا پینا ہے حدیث تے عمل کمانا پینا ہے پھر تسی ایمان والے بنو گے مسلمان بندہ ہو گیا تے اسلام دا پہلا جڑا فرض مسلمان تے وے اللہ اکبر اسلام دا دوسرا رکن اور نماز 5 گانا ہے نماز دا حکم قرآن پاک دے اندر ہے مگر مینوں دسو ایمانداری نال اللہ اکبر 5 نمازاں دا ذکر قرآن پاک اندر کیڑی جگہ تے آیا ہے حدیث مصطفیٰ ول جانا پے گا فجر دیاں کنیاں رکعتاں پڑھنیاں نے ظہر دیاں کنیاں پڑھنیاں نے عصر دیاں کنیاں پڑھنیاں نے مغرب تے عشاء ویلے کنیاں پڑھنیاں نے قیام اندر کی پڑھیا جائے گا رکوع اندر کی پڑھیا جائے گا جناب جلسہ استراحت اندر کی پڑھیا جائے گا سجدے اندر کی پڑھیا جائے گا اللہ اکبر تشہد دے اندر کی پڑھیا جائے گا یہ ساری تفصیل حدیث مبارکہ دے اندر ہے سورہ فاتحہ قرآن پاک دے اندر ہے باقی دیگر قرآن پاک دا کچھ جناب تلاوت کرنی ہے قیام دے اندر دسو رکوع اندر کی پڑھنا ہے سجدے دے اندر کی پڑھنا ہے ساری تفصیل حدیث مبارکہ دے اندر ہے لہذا مننا پے گا قرآن بھی ضروری ہے نبی پاک دی حدیث بھی ضروری ہے اگر حدیث نو چھڑ دیتا جائے پھر دسو نماز کیویں پڑھنی ہے کیویں اللہ دی بندگی کرنی ہے اللہ اکبر سال دے بعد زکات دینی اپنے مال دی حکم قرآن پاک اندر ہے زکات دا نصاب کیے کس انداز نال دتی جائے گی سونے دی کنی زکات ہے چاندی دی کنی زکات ہے پیسیاں تے کنی زکات بنے گی مویشیاں تے کنی زکات ہوئے گی ساری تفصیل حدیث مبارکہ دے اندر ہے مننا پے گا قرآن بھی ضروری ہے نبی پاک دا فرمان بھی ضروری ہے اللہ اکبر حج بیت اللہ اسلام دا ایک رکن ہے حضرات محترم حکم قرآن اندر ہے مناسک حج کیتے نے حج دا طریقہ کار کیے کیڑے مقام تے کی کرنا ہے یہ ساری تفصیل حدیث مبارکہ دے اندر اے دے واسطے سانو حجۃ الوداع پڑھنا جناب پڑھنی پے گی نبی پاک علیہ السلام دی حج دا مطالعہ کرنا پے گا قرآن بھی ضروری حدیث بھی ضروری اللہ اکبر رمضان دے روزے رکھنے نے حکم قرآن پاک دے اندر ہے کدوں سحری دا وقت ہوئے گا کدوں افطاری دا وقت ہوئے گا کیڑیاں چیزاں نے جڑیاں روزے دے اندر منع کر دتیاں گئیاں نے او کیڑے اعمال نے جنہاں دی روزے دے اندر اجازت ہے ایدی ساری تفصیل حدیث مبارکہ دے اندر ہے اللہ اکبر لہذا میرے محترم بھائیو عقیدہ بناؤ ایمان بناؤ منہج بنا لو اللہ دا قرآن بھی ضروری حدیث بھی ضروری اللہ فرماتے نے وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى میرا
پیغمبر اپنی مرضی نال بولدا ہی نہیں اللہ تعالی دے محبوب پیغمبر اللہ دے حکم دے مطابق بول دے نے آؤ ذرا توجہ کریا جے غور کریا جے ہن ذرا نبی پاک دے اس فرمان تے غور کرو تاکہ ہن میں جنی تمہید بند دتی ہے تانوں پتہ لگ کر دے پینے توجہ کریا جے غور کریا جے او کڈا سونا مندر ہوئے گا مسجد نبی دا انج میرے نبی مصلی تے بیٹھے ہوئے نے نماز پڑھا کے صحابہ مسجد دیاں صفاں تے بیٹھے ہوئے نے اللہ اکبر صحابہ حضور نو ویکھدے پے نے نبی پاک صحابہ نو ویکھدے پے نے اللہ تے نبی واز کردے پے کتنے مقدراں والے میرے پیغمبر دے یار نے کملی والے آقا دا واز بھی سن دے پینے تے سونے کملی والے دا دیدار بھی کر دے پینے میرے پیغمبر دا واز بھی سنی جاندے نے تے حضور دا دیدار بھی کیتی جاندے نے اللہ اکبر بڑے مقدراں والے او لوگ سن یار ارمان تے ساڈے دل اندر بھی ہے اے خواہشاں تے ساڈے دل اندر بھی نے کہ کدی سانو ہی نبی پاک دیاں زیارتاں لب جاون کدی نبی پاک دا دیدار سانو ہی لب جائے چلو گل بنیے میں محبت دی گل تانوں سناواں کوئی شب لاجواب ہووے اکھیاں چ خواب ہووے خواب دے وچ سونا مدنی جناب ہووے کوئی شب لاجواب ہووے اکھیاں چ خواب ہووے خواب دے وچ سونا مدنی جناب ہووے مدنی جناب ہووے رج رج مکھے تکاں کدی نام کھولاں اکھاں رج رج مکھے تکاں کدی نام کھولاں اکھاں کدی نام کھولاں اکھاں مک جان ساواں پارے مکی نہ خواب ہووے اکھیاں دے سامنے مدنی جناب ہووے مدنی جناب ہووے کوثر دا جام ہووے ماشاءاللہ اہلا وسہلا مرحبا ساڈی جماعت دے نوجوان خطیب مبلغ اسلام ناظم تبلیغ اہل حدیث یوتھ فورس جنوبی پنجاب محترم حافظ انعام الحق فاروقی صاحب تشریف لے آئے نے توجہ کریا جے اللہ اکبر کوثر دا جام ہووے پیاسا غلام ہووے ساقی کوثر سونا جگ دا امام ہووے کوثر دا جام ہووے پیاسا غلام ہووے پیاسا غلام ہووے تے ساقی کوثر سونا جگ دا امام ہووے اکھیاں دے سامنے مدنی جناب ہووے آقا جی دی ذات ہووے اگلا جملہ بڑا پیار والا جے گورے گورے ہاتھ ہوون تے عابد دے لب ہوون گورے گورے ہاتھ ہوون زاہد دے لب ہوون گورے گورے ہاتھ ہوون مدنی دے لب ہوون گورے گورے ہاتھ ہوون محمدی دے لب ہوون گورے گورے ہاتھ ہوون فاروقی دے لب ہوون گورے گورے ہاتھ ہوون اینا مومنہ دے لب ہوون مومنہ دے لب ہوون مومنہ دے لب ہوون پھر کی ہوئے بوکی اتے لب رکھاں بوکی اتے لب رکھاں خوشی بے حساب ہوئے اکھیاں دے سامنے مدنی جناب ہووے
آقا جی دی ذات ہوئے. نبی پاک علیہ السلام بات فرما رہے نے, صحابہ سماعت فرما رہے نے, توجہ کریا جے, غور کریا جے مسلمان بھائیو. آقا علیہ السلام فرماندے نے صحابہ رات میں آرام کر رہا سی, خواب دے اندر دو فرشتے میرے کول انسانی شکل دے اندر آئے اور مینوں لے کے خواب اندر مقامی حجاز وال چلے گئے. رستے دے اندر مینوں کئی مناظرات وکھائے گئے, کئی چیزاں دا مشاہدہ کرایا گیا. فرمایا خواب دے اندر میں ویکھنا وا ایک بندہ انج کر کے زمین تے بیٹھا ہے تے دوسرا بندہ اپنے آپ دے اندر کوئی کنڈی یا کٹر نما چیز لے کے آندا ہے تے بیٹھے ہوئے بندے دے منہ دے اندر داخل کر دیندا ہے. اس کٹر دے نال اے دے رخسار نو کٹن لگ جاندا ہے. پہلے سجی سائیڈ نو کٹدا ہے, کٹدا کٹدا اینو گدی تک لے کے جاندا ہے, پھر کھبی سائیڈ نو کٹن لگ جاندا ہے, کٹدا کٹدا اینو وی گدی تک لے کے جاندا ہے. تے جدوں کھبی سائیڈ نو کٹدا ہے پہلے والی سائیڈ بالکل ٹھیک ہو جاندی ہے, او پھر کٹن لگ جاندا ہے. اے بندہ چیخدا چلاندا ہے مگر ایندی کوئی پرسان حال نہیں. میں پوچھیا اے کون بد نصیب ہے جس بندے نو اتنی عبرتناک سزا دتی جا رہی ہے. فرشتے کہندے نے اللہ دے نبی تسی ذرا اگے چلو, تانوں ہور بھی مندر وکھانے نے. فرمایا کہ بڑھیا اللہ اکبر. میں ایک مندر ویکھیا, ایک بندہ ہور بیٹھا ہے, ایک فرشتہ اپنے ہاتھ دے اندر ایک وزنی پتھر لے کے آندا ہے. اس بندے دے سر دے اوپر زور نال دے ماردا ہے, اے دے اس پتھر دے نال ایندا سر پھٹ جاندا ہے, ایندا سر کچلیا جاندا ہے, ٹکڑے ٹکڑے ہو جاندا ہے. او پتھر اڑدا ہویا سائیڈ تے چلا جاندا ہے. فرشتہ پھر جاندا ہے پتھر چک کے لے کے آندا ہے. جدوں واپس آندا ہے تعجب دی بات اے وے اس بندے دا سر پہلے دی طرح بالکل ٹھیک ہو جاندا ہے. او پھر دے سر دے اوپر پتھر ماردا ہے. حضرات محترم اسی طرح کیفیت گزر رہی ہے. آقا فرماندے نے میں پھر پوچھیا, فرشتے کہندے نے اللہ دے نبی ذرا اگے چلو تانوں ہور بھی مندر وکھائیے. نبی پاک علیہ السلام فرماندے نے اسی اگے ودیاں ایک تندور نما گڑا بنیا ہویا ہے, ایدی اندر اگ بالے مار دی پئی ہے. اس اگ دے اندر کئی عورتاں تے مرداں نو برہنہ جلایا جا رہا ہے. اگ کدی جناب دا اس جناب کڑے دا پیٹ بڑا کھلا ہے, منہ تو چھوٹا ہے, اے اگ بالے مار دی کدی انہوں اوپر لے کے آندی ہے. ان قریب ہے کہ بندے باہر گر جاون, اچانک اپنی پستی دے اندر لے کے چلی جاندی ہے. میں پھر پوچھیا, فرشتے کہندے نے سونے اگے چلو تانوں ہور بھی مندر وکھائیے. فرمایا کہ بڑیاں اگے میں کی ویکھنا وا ایک خون دی بدبودار ندی ہے. اس ندی اندر ایک بندہ غوطے کھاندا پھردا ہے, ایک بندہ غوطے لے رہا ہے, چیخدا چلاندا بڑی کوشش کردا ہے کسے طرح اس گندے کچلو تے بدبودار خون وچوں میں باہر چلا جاواں. محنت کر کے ایفرٹ کر کے جناب کنارے دے قریب آندا ہے. جدوں کنارے تے پہنچ جاندا ہے نا تے باہر ایک فرشتہ اپنے ہاتھ اندر پتھر لے کے کھڑا ہے. او زور نال اس بندے دے چہرے تے پتھر ماردا ہے. پتھر وگن دے نال ایندا چہرہ پھٹ جاندا ہے, ایندا چہرہ جناب زخمی ہو جاندا ہے. اے پھر جناب پیچھے جا کے گوتے لین لگ جاندا ہے. آقا فرماندے نے میں پھر پوچھیا اے کون بد نصیب ہے؟ اللہ اکبر. فرشتے کہندے نے اللہ دے نبی تسی اگے چلو تانوں اور بھی مندر وکھانے نے. میرے پیغمبر فرماندے اسی اگے ودیاں ایک بڑا ہی خوبصورت باغ دے اندر اسی داخل ہو گئے. سر سبز و شاداب باغ ہے, بڑا ہی پیارا رونق والا باغ ہے. ایدے تے بڑے سونے سونے درخت نے. ایک درخت دے نیچے ایک سفید لباس اندر بزرگ بیٹھے ہوئے نے, انہاں کول چند چھوٹے چھوٹے بچے بیٹھے ہوئے نے. ایک اور درخت ہے او دے قریب بھی ایک بزرگ بیٹھے ہوئے نے, انہاں دے سامنے آگ جل رہی ہے. وہ آگ نو مزید تیز کر دینے, آگ نو مزید بڑکان لگ جاندے نے. میں پھر پوچھیا, فرشتے کہندے نے ذرا انتظار کرو اجے ہور بھی تانوں چیزاں مکھانیاں نے. فرمایا پھر فرشتے مینوں ایک محل وچ لے کے داخل ہو گئے. فرمایا صحابہ اتنا خوبصورت و محل کہ میں اپنی زندگی اندر کدی ایڈا سونا محل نہیں ویکھیا. او دی اندر عورتاں بھی نے, او دی اندر بچے بھی نے, او دی اندر بوڑھے بھی نے, ہر قسم دے لوگ او دی اندر نے. پھر فرمایا مینوں ایک دوسرے محل دے فرشتے لے کے چلے گئے. او محل پہلے نالوں بھی زیادہ حسین و جمیل ہے. اے دی اندر کچھ نوجوان نے اور کچھ بزرگ لوگ موجود
موجود نے. آقا فرماتے نے پھر نیچے اترے. میں کیا فرشتیوں مینوں دسو تے صحیح نا اتنے مندر مینوں وکھائے جے اینیاں چیزاں دا مشاہدہ کرایا جے دسو کی چیزاں نے. اللہ اکبر. فرشتیاں نے نبی پاک نو ساری معلومات دیتی جو ویکھیا جو حالات ویکھے. اللہ اکبر. دے بعد فرشتے کہندے نے سونے ادھر اوتے تے ویکھو نا. اللہ دے نبی نے اوپر ویکھیا ایک سفید رنگ دا صاحبام دی طرح بڑا خوبصورت محل نظر آیا. آقا فرماتے نے ایک ہی چیز ہے. فرشتے کہندے نے اللہ دے نبی یہ جنت تہاڈا محل ہے اللہ نے تہاڈے واسطے رہائش تیار کیتی ہے. میں کیا پھر مینوں چھڈ دیو مینوں جا لین دیو اس محل اندر میں ویکھاں اپنا محل زندگی گزارا. فرشتے کہندے نے اللہ دے نبی اجے او وقت نہیں آیا اجے دنیا دی زندگی باقی ہے. جدوں وقت آئے گا پھر اللہ تعالیٰ تانوں مقام عطا کر چھڈے گا. حضرات محترم نبی پاک علیہ الصلوۃ والسلام دا خواب ہے جو صحیح بخاری دے اندر ہے. اس خواب دے اندر نبی پاک علیہ السلام نو اللہ تعالیٰ نے 7 چیزاں دا مشاہدہ کرایا ہے. 4 گناہگاراں دے انجام وکھائے نے 2 نیکوکاراں دے مقام وکھائے نے تے پھر نبی پاک نے اپنا محل بھی ویکھیا ہے. ہن توجہ کریا جے غور کریا جے اے خواب میں بار بار تانوں کہہ رہا ہاں. اللہ فرماندے نے لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق. اسی اپنے پیغمبر نو سچا خواب وکھایا ہے. میرے پیغمبر دا ہر خواب سچا ہے ہر خواب حقیقت تے مبنی ہے. اللہ اکبر. خواب جڑا میں بیان کرتا پیا نبی پاک دا بالکل سچا تے کھرا خواب ہے کیونکہ میرے پیغمبر نے کدی غلط بیانی نہیں کی تھی. اللہ دے نبی نے کدی جناب لوگاں دے سامنے غلط کلامی نہیں کی تھی. میرے پیغمبر ہمیشہ سچ ہی بولے آئے ہمیشہ حقیقت بیان کیتی ہے. توجہ کریا جے ذرا غور کریا جے اوے سونا بولے تے بن دے سپارے اچھی کہو سبحان تھکے زندہ باد زندہ باد. گل سنیا جے ذرا محبت دا ترانہ سنیا جے سونا بولے تے بن دے سپارے میرے آقا دی گفتار ویکھو دشمناں نے بھی تعریف کیتی کملی والے دا کردار ویکھو کملی والے دا کردار ویکھو سونی اکھیاں تو وارے ستارے چن انگلی دے من دا اشارے چن انگلی دے من دا اشارے مسکراوے تے چانن کھلارے او دے مکھڑے دے انوار ویکھو او دے مکھڑے دے انوار ویکھو بے زباناں نو کلمے پڑھائے اچے سر نیویاں دے کرائے اچے سر نیویاں دے کرائے گورے کالے اکٹھے بٹھائے بٹھائے گورے کالے اکٹھے بٹھائے شاہ بتخا دا دربار ویکھو مسکراوے تے چانن کھلارے او دے مکھڑے دے انوار ویکھو. نبی پاک علیہ الصلوۃ والسلام ہمیشہ سچ بولے آئے. اللہ فرماندے نے وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى. نبی پاک علیہ الصلوۃ والسلام جدوں بول دے نے اللہ دی مرضی دے نال. اے ہن ذرا توجہ کریا جے جڑا خواب نبی پاک نے ویکھیا ہے اس خواب دی تھوڑی جی تفصیل تواڈے سامنے عرض کر کے بات نو کنارے لانا وا. حضرات محترم نبی پاک علیہ السلام نے صحابہ نو وضاحت دے نال دسیا خواب اندر
میرے پیغمبر نو جڑے دو فرشتے لے کے گئے نے، ایک دا نام حضرت جبرائیل علیہ السلام ہے، دوسرے فرشتے دا نام حضرت میکائیل علیہ السلام ہے۔ اے اللہ دے جناب بڑے برگزیدہ فرشتے، فرشتیاں دے سردار نے میرے پیغمبر نو خواب دے اندر انہاں چیزاں دا مشاہدہ کرایا ہے۔ حضرات محترم توجہ کرے جے، غور کرے جے، آقا علیہ السلام نے جڑا پہلا منظر ویکھیا ہے، او جڑا بندہ بیٹھے ہے تے فرشتہ ایک کٹر کنڈی دے نال او دے رخساراں نو چیری جا رہا ہے، او دے رخسار کٹی جا رہا ہے۔ فرشتیاں نو نبی پاک نے پوچھیا اے کون بد نصیب ہے؟ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے، فرشتے مینوں کہن لگے اللہ دے نبی اے تہاڈی امت دا کذاب آدمی ہے، جھوٹا آدمی ہے، غلط بیانی کرنے والا، جھوٹ بولن والا۔ اللہ اکبر، جھوٹ بھی ایسا بولدا ہے کہ ایندا جھوٹ زمانے چ نشر ہو جاندا ہے، ایندا جھوٹ دنیا چ پھیل جاندا ہے، انج دی کہانی بنا کے پیش کردا ہے، انج دا ڈرامہ پیش کردا ہے، دنیا اندر پھیل جاندا ہے ایندا جھوٹ۔ اللہ اکبر، اے میرے محترم بھائیو، جھوٹ نہ بولیا کرو، جھوٹ تو بعد آ جاؤ، غلط بیانی تو بعد آ جاؤ۔ اے جننے فلماں بنان والے، ڈرامے بنان والے، ولاگ بنان والے، جھوٹ دی سٹوری سوچی، جھوٹی کہانی سوچی، پھر انہوں ویڈیو بنا دیتا، انہوں شوٹ کر دیتا، اور جناب حضرات محترم پھر کدی فیس بک تے لاندا ہے، یوٹیوب تے لاندا ہے، ٹک ٹاک تے لاندا ہے، پھر جناب کہندا ہے 3 لاکھ بندے نے ویکھ لئی، پھر کہندا ہے جناب 6 لاکھ بندے نے ویکھ لئی، 20 لاکھ بندے نے ویکھ لئی۔ دنیا اندر دیاں چیزاں پھیلدیاں پیاں نے، اسے بندے دا انجام اے کہ اللہ اکبر، دے رخسار کٹے جا رہے نے، دے رخساراں نو چیریا جا رہا ہے۔ پہلے سجی سائڈ کٹی جاندی ہے، پھر دوسری کٹی جاندی ہے، پہلے والی ٹھیک ہو جاندی ہے، پھر کٹی جاندی ہے۔ اور علماء بیٹھے نے، اے جڑا خواب میں تانوں سناتا پیاں وا، اس خواب اندر میرے پیغمبر نے اے جڑے گناہگاراں دے انجام ویکھے نے، جڑے لوگاں نو عذاب اندر مبتلا ویکھیا ہے، محدثین نے لکھیا ہے یہ عذاب جہنم دا عذاب نہیں، یہ عذاب قبر دا عذاب ہے۔ یہ قبر دے معاملات نے ویکھی اپنی زبان دے غلط استعمال دی وجہ کر کے اپنی قبر نو کالیاں نہ کر لویں، اپنی آخرت خراب نہ کر لویں۔ اللہ اکبر، قبر تنہائیاں دا گھر ہے، ایتھے رخسار کٹے جا رہے نے۔ میرے محترم بھائیو، جھوٹ بولن تو بعد آ جاؤ، مسلمان جھوٹ نہیں بولیا کردا۔ مسلمان مومن دے کولوں بڑیاں غلطیاں ہو سکتیاں نے، پر مومن غلط بیانی نہیں کریا کردا۔ ساڈے بندے گل گل تے جھوٹ بول دے نے، جڑا بندہ جھوٹ بولدا ہے او دے منہ چ اتنی بری بدبو آندی ہے کہ اللہ دی رحمت دے فرشتے دے تو دور چلے جاندے نے، اے رحمت تو محروم ہو جاندا ہے۔ لیکن اللہ تعالی فرماندے نے الا ان لعنت اللہ علی الکاذبین، جھوٹے بندیاں تے اللہ دی لعنت ہے۔ او بندہ لعنتی ہے جڑا بندہ غلط بیانی کردا ہے، جھوٹ نہ بولیا کر۔ اللہ اکبر، بندہ سیڑھیاں تو گرم دے نال اتنا جناب شدید نہیں گردا جنہ بندہ زبان دے پھسلن نال پیڑا ڈگدا جے۔ جھوٹ تو بعد آ جاؤ، اپنی زبان نو درست کر لو۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما۔ فرمایا اہل ایمان اللہ کو ڈر جاؤ، گل سیدھی سیدھی کریا کرو، گل سچی تے ستھری کریا کرو، جھوٹ تو بعد آ جاؤ۔ میرے مسلمان بھائیو، جھوٹے بندے دا اعتبار ہی کوئی نہیں ہوندا، غلط بیانی نہ کریا کر، سچ بولیا کر، سچ بولیا کر۔ اللہ اکبر، ساڈے بندے کئی انج دے نے، انہاں نوں اونی دیر ناشتہ ہی ہضم نہیں ہوندا جنی دیر محلے دی اندر نویں رپورٹ نہیں دے کے آندے، اونی دیر انہاں نوں کھانا لنگدا ہی نہیں، جنی دیر نواں جھوٹ نہیں چھڑ کے آندے۔ اسی بعض دفعہ نا مذاق اندر بھی لوکاں نال جھوٹ بول دے نے۔ ساڈے اج تے کام ہی بڑا عام ہو گیا، فیس بک تے جو مرضی لکھ کے سٹی ہوندے، نواں جھوٹ کڑن گے۔ تے میں ایک سال نا فیصل آباد بیان سی فروری دے مہینے چ، تے میں موبائل کھولیا تو تے پوسٹ لگی اس مہینے کی 29 تاریخ کو فی لیٹر پیٹرول میں 40 روپے کمی کر دی جائے۔ میں ویکھ کے میں کہ ایڈی خیر دی توقع تو کوئی نہیں ہے نا تو
ਤੇ 40 ਰੁਪਏ ਬੜੀ ਗੱਲ ਹੈ। ਸਾਨੂੰ ਮੌਲਵੀਆਂ ਨੂੰ ਬਹੁਤਾ ਮਸਲਾ ਤਾਂ ਪੈਟਰੋਲ ਦਾ ਹੀ ਹੁੰਦਾ, ਰੋਜ਼ਾਨਾ ਪਵਾਉਣਾ ਪੈਂਦਾ। ਮੈਂ ਚਲੋ ਫਾਇਦਾ ਹੋਏਗਾ ਸਾਡਾ ਵੀ ਤੇ ਆਵਾਮ ਦਾ ਵੀ। ਨਾਲ ਦਾ ਕੋਣੀ ਮਾਰ ਕੇ ਕਹਿੰਦਾ ਹਜ਼ਰਤ ਖੁਸ਼ ਨਾ ਹੋਵੋ, ਇਸ ਮਹੀਨੇ ਦੀ 29 ਤਾਰੀਖ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਫਰਵਰੀ ਦਾ ਮਹੀਨਾ 29 ਤਾਰੀਖ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਇਸ ਮਹੀਨੇ ਦੀ, ਤੁਸੀਂ ਕਾਹਤੋਂ ਖੁਸ਼ ਹੋਈ ਜਾਂਦੇ ਹੋ। ਹੁਣ ਬੰਦੇ ਨੇ ਉਹਨੇ ਪਹਿਲੇ ਪਲਾਨ ਬਣਾਇਆ ਜਿਹਨੇ ਸੋਚਿਆ, ਉਹਨੇ ਫੇਸਬੁੱਕ ਤੇ ਪੋਸਟ ਲਾਈ। ਤਾਜਬ ਦੀ ਬਾਤ ਹੈ 40,000 ਬੰਦੇ ਨੇ ਸ਼ੇਅਰ ਕੀਤੀ ਹੋਈ। ਯਾਨੀ ਝੂਠ ਬੋਲਦਾ ਹੈ ਤੇ ਝੂਠ ਫਿਰ ਦੁਨੀਆ ਫੈਲ ਜਾਂਦਾ ਹੈ। ਕਈ ਬੰਦਿਆਂ ਦਾ ਇਹ ਡਰਾਮਾ, ਇਹ 1 ਅਪ੍ਰੈਲ ਆ ਰਿਹਾ, ਅਪ੍ਰੈਲ ਫੂਲ ਮਨਾਇਆ ਜਾਏਗਾ। ਇੱਕ ਦਫਾ ਨਾ ਮੈਂ ਫੈਸਲਾਬਾਦ ਜੁਮਾ ਪੜ੍ਹਾਉਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਸਾਡੇ ਸਾਈਵਾਲ ਦੇ ਕਰੀਬ ਇੱਕ ਕਸਬਾ ਗੜ ਫਤਿਹ ਸ਼ਾਹ, ਉੱਥੇ ਜੁਮਾ ਪੜ੍ਹਾਉਂਦਾ ਸੀ, ਇਮਾਮਤ ਵੀ ਨਾਲ ਕਰਦਾ ਸੀ। ਤੇ ਮੈਨੂੰ ਇੱਕ ਨਮਾਜ਼ੀ ਭਾਈ ਦਾ ਫੋਨ ਆਇਆ ਵੀ ਹਜ਼ਰਤ ਫਲਾਂ ਸਾਡੇ ਬਜ਼ੁਰਗ ਫੌਤ ਹੋ ਗਏ, ਉਹਨਾਂ ਨੇ ਐਲਾਨ ਕਰ ਦਿੱਤਾ। ਮੌਲਵੀ ਦਾ ਕੰਮ ਹੀ ਹੈ। ਮੈਂ ਸਪੀਕਰ ਖੋਲਿਆ, ਬੰਦਾ ਵੀ ਅੱਛਾ ਸੀ, ਮੈਂ ਅੱਛਾ ਤਸੱਲੀ ਨਾਲ 2 ਮਰਤਬਾ ਐਲਾਨ ਕੀਤਾ ਵੀ ਜਨਾਜ਼ੇ ਦਾ ਐਲਾਨ ਬਾਅਦ ਵਿੱਚ ਹੋਇਆ। ਤੇ ਮੈਂ ਜਦੋਂ ਐਲਾਨ ਕਰਕੇ ਪਿੱਛੇ ਵੇਖਿਆ ਤੇ ਬਾਬਾ ਮੇਰੇ ਪਿੱਛੇ ਖਲੋਤਾ, ਤੇ ਮੇਰੀ ਤੇ ਕਾਂਪੇ ਟਾਂਗ ਗਈ। ਮੈਂ ਕਿਹਾ ਮਰੇ ਵੀ ਬਾਬਾ ਪਿੱਛੇ, ਤੇ ਕਹਿੰਦਾ ਮੌਲੀ ਜੀ ਖੈਰ ਹੈ। ਮੈਂ ਕਿਹਾ ਮੈਨੂੰ ਖੈਰ ਹੈ, ਤੁਸੀਂ ਜ਼ਿੰਦਾ ਹੀ ਹੋ। ਆਂਦਾ ਜੀ ਮੈਂ ਤੇ ਬਿਲਕੁਲ ਤੰਦਰੁਸਤ, ਚੰਗੇ ਭਲੇ ਹੋ, ਤੁਸੀਂ ਐਲਾਨ ਕਰਤਾ ਭਾਵਾਂ ਮੇਰੀ ਬੁੱਢੀ ਮਰ ਜਾ ਕਰ ਤੋਂ। ਮੈਂ ਜੀ ਮੈਨੂੰ ਤੇ ਕਿਸੇ ਨੇ ਕਿਹਾ, ਉਹ ਤਹਕੀਕ ਕੀਤੀ, ਬੰਦੇ ਨੂੰ ਪੁੱਛੋ, ਉਹਨੇ ਕਿਹਾ ਜੀ ਮੈਂ ਤਾਂ ਮਜ਼ਾਕ ਕੀਤਾ। ਉਹ ਇੰਜ ਦੇ ਵੀ ਮਜ਼ਾਕ ਹੁੰਦੇ ਨੇ ਯਾਰ। بعد پتہ لگیا جی 1 اپریل لو میرے محترم بھائیو یہودو نصارہ دے کام نے مسلمانہ دے کام نہیں مسلمان جھوٹ نہیں بولیا کردا مذاق اندر بھی جھوٹ نہ بولیا کر نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ لوکاں نو ہسان واسطے خوش کرن واسطے جھوٹ بولدا ہے اونے اپنا ٹھکانہ جہنم اندر بنا لیا اونے بڑی ہلاکت دے اندر پیر رکھ لیا ہے لہذا میرے بھائی جھوٹ نہیں بولنا ویکھی سونیا اے زبان دے گندے استعمال زبان دے غلط استعمال دی وجہ کر کے کتے تیری قبر دے اندر فرشتے کٹر نہ لے کے آ جان رخسار نہ کٹے جان بار بار کدی سوچے ہی قبر و تنہائی دا کارے جتے تیری ماں نے بھی تیرے کول نہیں ہونا تیرے باپ نے بھی تیرے کول نہیں ہونا آج ساڑی انگلی تے چھوٹا جا کٹ لگ جائے تے سانو ساری ساری رات نیند ہی نہیں آندی اس بندے تے غور کرنا جڑے بندے دے رخسار کٹے جا رہے نے پہلے ایک کٹیا جاندا ہے پھر دوسرا کٹیا جاندا ہے پھر پہلا ٹھیک ہو جاندہ ہے تے پھر کٹیا جاندہ ہے چیخے گا چلائے گا دعائیاں پائے گا مگر اندہ کوئی پرسانے حال نہیں کوئی انہوں چھڑان نہیں آئے گا قبر تنہائیاں دا کارے اپنی قبر دا خیال کریا کر بھلی نہ تو مٹی دیاں تیریاں ڈاڈیاں اور راتانی اندیریاں بھلی نہ تو مٹی دیاں تیریاں ڈاڈیاں نی راتائیوں اندیریاں ماپے پیڑا پائی تیرا دکھ کی میں سین گے سن کے اعلان تیرا کئی ڈگ پین گے اکھیاں تو جس ویلے دنیا تو پھیریاں ڈاڈیاں اور راتانی اندیریاں نبی پاک علیہ السلام فرماندے نے کذاب آدمی جھوٹ بولن والا جھوٹ بھی انجدا بول دیندا جھوٹ دنیا پھیل جاندا ہے اللہ اکبر ایسے بندے نو سزا دیتی جا رہی ہے لہذا جھوٹ نہ بولیا کر غلط بیانی نہ کریا کر دوسرا منظر نبی پاک نے ویکھیا آقا علیہ السلام فرماندے نے ایک بندہ بیٹھا ہے تے ایک فرشتہ اپنے آپ اندر وزنی پتھر لے کے آندا ہے زور نال اس بندے دے سر دی اوپر ماردا ہے ایدا سر پھٹ جاندا ہے ایدا سر ٹکڑے ٹکڑے ہو جاندا ہے پتھر سائیڈ تے جاندا ہے فرشتہ پھر چک کے لے کے آندا ہے پھر آ کے جناب دے سر دی اوپر ماردا ہے حضرات محترم پھر ایدا سر پھٹ جاندا ہے پھر ٹھیک ہو جاندا ہے پھر پھاڑیا جاندا ہے اللہ دے نبی فرماندے نے میں پوچھیا اے کون بد نصیب ہے تے فرشتے کہندے نے اللہ دے نبی اے تہاڈی امت دا او بد نصیب ہے جنوں اللہ تعالی نے علم عطا کیتا مگر عمل والے پاسے ہی نہیں سی جاندا علم ہے سی عمل نہیں سی کریا کردا بد عملی والی زندگی گزاردا اللہ اکبر علم ہون دے باوجود نمازاں وچ بالخصوص بڑا سست عشاء تے فجر دی نماز دیندے تے گراں گزریا کردی بڑیاں سستیاں کرن والا اس بندے دی قبر دے اندر اے دے سر تے
پتھر مار مار کے دے سر نو کچلیا جا رہا ہے۔ میری ملت دے نوجوانوں، بالخصوص جڑے علم رکھن والے نوجوان بیٹھے جے اور بالخصوص پردے چ بہن والیاں میریاں ماواں اور بہناں توجہ دے نال اس گل نو سن لو۔ ادارے چ پڑھن والیاں بچیاں خصوصی توجہ کریا جے، مت سمجھیا جے ساڈے کول بخاری دی سند آ گئی، مسلم دی سند آ گئی، جامع ترمذی تے ابن ماجہ پڑھ گئیاں وا، اسی قرآن پاک دا ترجمہ تفسیر پڑھ لئیے، ساڈے کول علم بڑا آ گیا ہے، ہن سانو کاتی عمل دی لوڑ ہے۔ میری بہناں اس علم نے تیرے واسطے وبال جان بھی بن جانا ہی اگر تو دے تے عمل نہ کیتا۔ اللہ اکبر، زندگی عمل والی گزارنی ہے۔ علامہ اقبال لکھ دینے عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی، یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے، عمل تو بغیر نجات نہیں جیونی۔ میرے علماء دی جماعت، میرے خطباء دی جماعت، وہ حافظ قرآن لوگو گل سن لو، عمل کرنا جے، مت سمجھیا جے اسی عالم بن گئے، مفتی بن گئے، محدث بن گئے، خطیب پاکستان بن گئے۔ میرے ویڈیو اگر عمل نہ کیتا نا تے بڑے پیڑے پھس جاواں گے۔ اللہ اکبر، اج مینوں چاہیدا ہے میں اپنی سینے چ نظر دوڑاواں تے تسی اپنی اپنیاں چھاتیاں چ نظر پاؤ تے ویکھیے ساڈی زندگی چ عمل کنا ہے کہ عمل دے بغیر نجات نہیں جیونی۔ نبی پاک علیہ السلام سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نو فرماندے نے، فرمایا بیٹی فاطمہ یہ نہ سمجھی میں نبی دی بیٹیاں تے میں بھی بخشی جاواں گی، نہیں نہیں، اے عملی میری بیٹی عمل کر کے جنت نو جانا ہی۔ مینوں ایمانداری نال دس سیال کوٹیا، اگر نبی پاک دی بیٹی عمل دے بغیر جنت وچ نہیں جا سکدی پھر اسی کیویں جاواں گے؟ میری بہنا تو دسنا، اگر نبی پاک دی بیٹی عمل دے بغیر نجات نہیں پائے گی پھر تو کیویں جنت دے اندر جائے گی؟ عمل ضروری ہے، اگر عمل نہ کیتا ہویا علم نے وبال جان بن جانا جے۔ قیامت دا دن ہوئے گا، اللہ لوگاں دے قدم جما چھڈے گا تے 5 سوال کیتے جان گے، میرے بندے میں زندگی دتی سی کتھے گزاری؟ میرے بندے دسنا، میں تینوں جوانی دتی سی کتھے گزاری؟ میرے بندے مال کتھوں کمایا، کس ذریعے کمایا؟ مال دتا سی کتھے خرچ کیتا ہے؟ میرے بندے دسنا۔ اللہ اکبر، میں تینوں علم دتا سی، علم دے مطابق عمل بھی کیتا ہے کہ نہیں کیتا؟ جے عمل نہ کیتا ہویا تے پھکڑے جاواں گے، مجرم بن جاواں گے۔ زندگی عمل والی گزارنی ہے۔ میں بالخصوص نصیحت کرنا چاہنا اپنیاں بہناں بیٹیاں ماواں نو، اللہ اکبر، اس ادارے چ پڑھن والیاں بچیاں نو خصوصی نصیحت ہے، تسی اس چیز تے کار بند ہو جو زندگی عمل والی گزارنی ہے۔ اللہ اکبر، جس ادارے نال تہاڈا تعلق ہے اے ادارے دی تسی پہچان جے، تسی ادارے دا اشتہار جے، جتھے جتھے تسی جا کے زندگی گزارنی ہے تسی اپنے ادارے دی پہچان بننا ہے۔ میری بہنا اگر دین پڑھ کے، صحیح بخاری پڑھ کے، صحیح مسلم پڑھ کے، قرآن پاک کا ترجمہ تفسیر پڑھ کے تسی نمازاں نہ پڑھیاں، تسی صدقے نہ کیتے، تسی اپنے سسرال دی عزت ہی نہ کیتی، تسی اپنے خاوند دا حق ہی نہ ادا کیتا، تسی لوگاں دے اندر رہ کے بد عملی والی زندگی گزاری، نقصان پتہ ہے کی ہوئے گا؟ تانوں تے لوگ برا جانن گے ہی جانن گے، پتہ ہے کی کہن گے؟ او فلاں ادارہ مولانا زاہد اقبال کانو والا، اوتھے پڑھن والیاں بچیاں دی ہے کیفیت ہے۔ اگر انج دی بد عملی والی زندگی گزارنی ہے اللہ اکبر تے پھر اسی کانو پڑھانیاں بیٹیاں دین، تہاڈی وجہ کر کے پتہ نہیں کتنے لوگ دین تو پیچھے ہٹ جان گے، کتنے لوگاں دیاں بیٹیاں دین دی تعلیم تو محروم ہو جان گیاں۔ میری بہنا زندگی عمل والی گزارنی ہے، تیرا کردار دسے تو دین پڑھی ہوئی ہے، تیرا اخلاق دسے تو دین پڑھی ہوئی ہے، تیرا ویار دسے تو دین پڑھی ہوئی ہے۔ عمل نال زندگی سجا لو، وگرنہ اس علم نے وبال جان بن جانا جے۔ اللہ اکبر، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس بندے دے سر نو پتھر مار مار کے کچلیا جا رہا ہے جنوں اللہ نے علم دیتا عمل نہیں سی کریا کردا، بالخصوص نمازاں چ بڑا سست سی۔ اے میرے بھائیو، نمازی پکے بن جاؤ، نماز دی پابندی کرن والے بن جاؤ۔ اے رمضان دا مہینہ جدوں دا ختم ہویا ہے، سچی گل ہے کئی مسجداں دی کیفیت بن گئی ہے کہ حافظ صاحب اذان دے کے انتظار کرتے پے ہوندے نے کوئی آئے تے اسی جماعت کرا لئیے، پتہ نہیں یار کیسے اسی مسلمان ہاں، ساڈا بس رمضان وچ ہی مسجداں
نال تعلق سی رمضان چی اسی مسلمان سی رمضان چی اسی ایمان والے سی رمضان گیا تے انج لگدا ہے مسلمان بھی کسے پاسے ٹر گئے رمضان گیا تے انج لگدا ہے ساڈا ایمان بھی کتے چلا گیا ہے نا نا میرے مسلمان بھائیو عمل بڑی زندگی گزارو اور اے بھی گل سے نشین کر لو مت سمجھیا جے کہ اے صرف علماء دے واسطے یہ دین دے مبلغین دے واسطے یہ دین پڑھن والیاں عورتاں دے بارے یہ یار اینا علم تے اللہ نے تانوں ہی دتا ہے کہ 5 وقت دی نماز فرض ہے اے علم تے اللہ نے تانوں ہی دتا ہے سال بعد مال دی زکات دینی ہے اے علم تے اللہ نے تانوں ہی دتا ہے اللہ نے استطاعت دتی ہے تے حج بیت اللہ ادا کرنی ہے اے علم تے اللہ نے تانوں ہی دتا ہے اللہ اکبر رمضان دے فرضی روزے اندر تمام کرنا ہے والدین دی خدمت دے اندر وقت گزارنا ہے علم اللہ نے تانوں ہی دتا ہویا ہے لہذا اللہ اکبر ہے زندگی رب دی امانت ہے اے اللہ رب العالمین دی عطا کردہ زندگی امانت ہے اس زندگی نو اللہ دے دین تے لا چھڈو عمل والی زندگی گزارو وگرنہ قبر کالی ہو جائے گی وگرنہ آخرت برباد ہو جائے گی توجہ کرے اجے ذرا غور کرے اجے اے کی مان بیگانی چیز اتے ہر قدم سنبھل کے چا بندیا تیرا دوجا ساوت نہ آوے نہ رب دی یاد بھلا بندیا تو غافل موت بھلا بیٹھے دل دنیا نال تلا بیٹھے اس دنیا نی تیرے کام میں آونا اس دنیا نی تیرے کام آونا کتی دنیا قدن وفا بندیا کی مان بیگانی چیز اتے ہر قدم سنبھل کے چا بندیا ہر قدم سنبھل کے چا بندیا ات جوڑی امیر غریباں دے ملدے کفن بھی نال نصیباں دے ملدے کفن بھی نال نصیباں دے جڑے کپڑے بدن تے تو پائے ہوئے نے جڑے کپڑے بدن تے میں پائے ہوئے نے تیرے اے بھی لین گلا بندیا کی مان بیگانی چیز اتے اور جڑے دنیا تے خان صدا گئے گئے ہوتے نال بھی کچھ نہیں چاہ گئے ہیں انہ دولت تینا مان کری انہ شہرت تینا مان کری سب چھٹینا تے پینا ہی را بندیا کی مان بیگانی چیز یوتے ہر قدم سنبھل کے چاہ بندیا نبی پاک علیہ السلام نے فرمایا صحابہ میں تیسرا مندر ویکھیا ایک تندور نما گڑا بنیا ہویا ہے او دے جاگو بالے مار دی پئیے ایدی اندر کئی عورتاں تے مرداں نو ننگیاں جلایا جا رہا ہے برہنہ جلایا جا رہا ہے آگو بالے مار دی کدی اتے لے کے آندی ہے پھر ان قریب اپنی پستی دی اندر لے جاندی ہے اچانک ہی اللہ اکبر میں پوچھیا فرشتیوں دسو ہے کون بد نصیب نے اللہ دے نبی تڑی امت دے زانی لوگ نے بدکاریاں کرن والے فحاشیاں کرن والے غیر عورتاں دے نال جناب حضرات محترم منہ کاڑا کرن والے تے غیر مرداں دے نال پھردن والی عورتاں فرمایا انہاں لوگاں دا بھیانک انجام ہے اللہ تعالی نے قبر نو جہنم دا تندور بنا چھڈیا ہے ویکھیو سونیا چند لمحات دی لذت واسطے اپنی قبر نو کالیاں نہ کر لویں اپنی آخرت نو برباد نہ کر لویں اللہ اکبر زنا تو باز آ جا ولا تقربوا الزنا اللہ فرماتے نے زنا تے دور دی گل ہے زنا دے رستے دے بھی قریب نہیں جانا زنا تو بعد آ جو اے بڑا گندا عمل ہے اے بڑا پیڑا عمل ہے اللہ اکبر تسی ایمان والے جے اللہ فرماتے نے ولا حافظین فروجہم ولا
हाफिजात ईमान वाले हया वाले होंदे ने ईमान वाले गैरत वाले होंदे ने ईमान वाले बन जो जिना तो बाद आ जो भयानक अंजाम जे जिना करने वाले दा नबी पाक अलैहि सलाम फरमाते ने मैं एक जहन्नम दा मंदिर वेखिया मेराज दी राती अल्लाहु अकबर कुछ लोग उन्हां दे सामने बड़ा बेहतरीन गोश्त मौजूद है रोस्ट होया गोश्त मौजूद है ते दूसरे पासे गंदा और बसीता गोश्त मौजूद है अजीब बात है वे ये अच्छा छड़ के बुरा खांदे पे ने अल्लाहु अकबर इन्हां नूं खाण ते मजबूर कीता जा रहा है आका पुछदे ने फरिश्ते की माजरा है कहंदे ने अल्लाह ते नबी ते ओ बदनसीब ने हलाल बीवियां छड़ के गैर औरतां नाल ताल्लुक जोड़दे सन अपने हलाल खामन छड़ के गैर मर्दां नाल ताल्लुक जोड़न वालियां बीबियां मेरी ओ बहनों इज्जतदार बन जाओ गैरत वालियां बन जाओ अल्लाहु अकबर बाजार अंदर संदान न लाया कर देखण वाला वेख के आखे किसी गैरत वाले बाप की गैरत वाली बेटी आई हया वाले भरा दी हया वाली बहन आई और नौजवानों तुसी भी इस गल नूं याद कर लो जिना दा रस्ता वापस पलट के तुहाडे घर वल आ जाना जे जानी दा रस्ता इहदे घर वल लौट के आंदा है दुनिया मकाफाते अमले अल्लाहु अकबर अज तू लोकां दी इज्जत लुटदा पिया है कल तेरियां इज्जत लुटियां जान गियां अल्लाहु अकबर हज़रत मोहतरम मैं किताब के अंदर पढ़िया है एक वक्त दा बादशाह है ओनू पता लगया कि जानी दा रस्ता उनदे घर वल लौट के जरूर आंदा है इनू बदले देने पै जांदे ने इन्हें तजर्बा करने वास्ते पता है की कीता कहन लगा मेरी बेटी नू सजाया फबाया जाए इस नू जनाब बाजार दा चक्कर लगाया जाए खादमा नू बुलाया बेटी नू सजाया फबाया और बाजार दे अंदर कला दिता है लोग इस्तकबाल करते पे ने लोग हया करते पे ने कदर करते पे ने जदों औरत जल्दी जल्दी वापस महल दे करीब आई दीवार ते एक नौजवान ने छलांग मारी इस औरत दा बोसा दे के दौड़ गया जदों औरत नू वापस लेके आ गए ना तवज्जो करे अज गौर करे अजे ते नबी पाक अलैहि सलातु वस्सलाम दा फरमान बंदे इसने पढ़िया सी ते ऐन करके कहन लगा बीबी दस ना मेरी बेटी नू तू बाजार अंदर लेके गई है दस मेरी बेटी दे नाल की माजरा पेश आया है ओने के जी लोकां इस्तकबाल कीता बड़ा हया कीता बड़ी कदर कीती मगर जदों अंदर दाखिल होने लगिया एक नौजवान ने बड़ी तौहीन गुस्ताखी कीती ओ बोसा लेके दौड़ गया ते ओ बादशाह जमीन ते डिग के रोन लग गया ते कहंदा अल्लाह तेरा शुक्र है तू मैनू जिना तू बचा के रखया है अल्लाह मैनू तू बदकारियां तू बचा के रखया है अल्लाहु अकबर मेरे कोल भी इन्नी एक ही गलती एक बार हुई मैं एक गैर महरम दा बोसा लिया सी अज मेरी धी नू बदला देना पै गया है अगर मैं जिना कर लेंदा ना ते मेरी बेटी नाल अज बदकारी कर दिती जानी सी हजरात मोहतरम में रस्ता पलट के आएगा तेरे घर वाल लिहाजा जिना तू बाद आ जा मेरी बहना तेनू की पता है जड़ियां बेटियां अपनी इज्जत नीलाम कर देंदियां ने उन्हां दे बाप बाजार च टुरन जोगे ही नहीं हो रहिंदे जड़ियां भैणां अपनी इज्जत नीलाम कर देंदियां ने उन्हां दे भरा यारां च बहन जोगे ही नहीं रहिंदे ना ना मेरी बहना अपनी इज्जत नीलाम नहीं करनी ओए नौजवाना तू भी लोकां दियां गैरतां ते डाके ना मारिया कर हया वाला बन जा हया वाला अल्लाहु अकबर वगरना तेरी कब्र नूं अल्लाह ताला ने जहन्नम दा तंदूर बना देना है चीखेगा चिल्लाएगा तो हाइयां पाएगा मगर कोई पुरसाने हाल नहीं होएगा आग कदी जलांदी उत्ते लेके आएगी कदी पस्तियां च लेके चली जाएगी नबी पाक अलैहि सलाम ने फरमाया मैं चौथा मंदिर वेखिया एक खून दी नदी है बदबूदार नदी है ओंदे च एक बंदा गोते लेंदा फिरदा है ये बंदा किनारे वाल आंदा है पत्थर मार के इंदा चेहरा जख्मी कर दिता जांदा है अल्लाहु अकबर मैं पूछिया फरिश्ते कौन बदनसीब है फरिश्ते कहंदे ने अल्लाह दे नबी ये तुहाडी उम्मत दा सूदखोर बंदा है सूदखोर सूदी कारोबार करने वाला सूद लेन देन वाला बंदा इनू ये सजा दी जा रही है लैन वाले गल ज़हन अंदर रख ले नबी पाक ने फरमाया सूद लैन वाला सूद देन वाला सूद ते गवाह बनने वाला ते सूद नू तहरीर करने वाला ये चारे ही लानती ने ते लानत अंदर बराबर दे हकदार ने सूद तू बाद आ जा थोड़ा कमाया कर हलाल कमाया कर थोड़ा खाया कर हलाल खाया कर हराम तू बच जा हराम खोर बंदे दी कोई नेकी कबूल नहीं की करेगा सूद खा खा के की करेगा सूद कमा कमा
فرما کے میرے محترم بھائی ہمیشہ دنیا تے نہیں رہنا سود ایڈا بڑا گناہ ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا سود دے گناہ دے 70 درجے نے گناہ دے 70 درجے تے سب تو چھوٹے درجے دا گناہ پتہ ہے کڈا بڑا ہے جویں سکی ماں نال نکاح کر لینا سکی ماں نال بدکاری کرنا زنا کرنا اتنا بڑا گناہ ہے سود کھانا مگر ساڈے بندے ٹس تو مس نہیں ہوندے ساڈے بندیاں نو خیال ہی کوئی نہیں اس گل دا ساڈے کئی بندے شوق نال سود کھاندے شوق نال تسی کہنا مولانا کتھے اے جدوں عید دے موقع تے شادیاں دے موقع تے تسی ماشاءاللہ پھر نویں نوٹاں والیاں کاپیاں لے کے آندے تے نویں نوٹاں والیاں کاپیاں جڑیاں نے کیویں آندیاں پلا 1000 والی جڑی کاپی لو نا 100 جناب 10,000 والی 100 روپے دی تو کنے دی ہوندی پلا 13 14 15,000 دی آندی تے سود نو سنگ لگے ہوئے نے سود کینوں کہندے ہو اے جڑے تسی ٹیلی نار اور جیز تے دیگر کمپنیاں تے ایڈوانس منگاندے ہو سود کینوں کہندے کنے منگاندے ہو تے کنے دیندے ہو تہاڈے علاقے دا پتہ نہیں ساڈے علاقے اندر اے وی رواج ہے راوی دے علاقے اندر بھی جدوں نکاح ہوندا ہے نا شادی ہوندی تے دلہے دے سر جناب گلے دے اندر ایڈے ایڈے پیسیاں دے ہار پائے جاندے 5,000 دے 2,000 او 5,000 دا ہار 8,000 دا تے سود کینوں کہندے ہو شوق نال کھائی جاندے ہو نویں نوٹاں دیاں کاپیاں ہونیاں چاہیے نے ہاتھ اندر 1000 والے 500 والے 100 والے 50 والے 10 والے اج کل تے جلسیاں تے بھی کام چل گئے نویں نوٹاں دیاں کاپیاں آ رہی ہیں او بھائی سود جے تے سود دا جڑے بندے نے جان بوجھ کے 1 دینار 1 روپیہ کھادا اونے 36 مرتبہ زنا کیتا ہے یہ حدیث ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم جان بوجھ کے 1 دینار جنے کھادا نا اونے 36 مرتبہ زنا کیتا ہے ایڈا بڑا گناہ ہے تسی ہس کے کھائی جاندے ہو جان بوجھ کے کھائی جاندے ہو سود تو بعد آجو میرے بھائیو اے دنیا ایتھے ہی پئی رہ جانی ہے اے دنیا تواڈے نال نہیں جانی کلیاں جانا جے کلے آئے سی کلیاں دنیا تو چلیاں جانا ہے بعد آ جائیں نہ کما تو بعد آ جا اللہ اکبر اوے جنہ مرضی سجا لے گھر شیشے دے بنا لے سونے چاندی دے لوا لے پاویں گیٹ بندے آ جانا ایک دن مٹیاں دے ہیٹھ بندے آ جانا ایک دن مٹیاں دے ہیٹھ بندے آئے پیچھے جا دبئی دا ایک شہزادہ مریا ہے او دی گڈی بھی سونے دی او دا موٹر سائیکل بھی سونے دا او دی جتی سونے دی موبائل سونے دا کڑی سونے دی بیڈ روم سونے دا مار گیا جے او پیا جے مٹی اندر او دے سونے دے جہاد انہوں بچا نہیں سکے او دیاں سونے دیاں گڈیاں کسے کم نہیں آئیاں اوے مار جانا ہی تیرے ہاتھ اندر چاندی دی کسے نے جناب 1000 دی مندری تک نہیں جان دینی کاتے مان نہیں پھرنا ہے جنہ مرضی سجا لے پاویں شیشے دے بنا لے سونے چاندی دے لوا لے پاویں گیٹ بندے آ جانا ایک دن مٹیاں دے ہیٹھ بندے آ جانا ایک دن مٹیاں دے ہیٹھ بندے آ قابو نفس تے پاویں ایویں لٹیا نہ جاویں ایویں ویلا نہ لنگاویں پھر نہ پچھتاویں جے تو چڑیاں نے چک لینے کھیت بندے آ جانا ایک دن مٹیاں دے ہیٹھ بندے آ جانا ایک دن مٹیاں دے ہیٹھ بندے آ کم زر نہیں آنے چھڈ باپ کمانے کم زر نہیں آنے چھڈ باپ کمانے سا پل تے پرانے پھر مڑ کے نہیں آنے سا پل تے پرانے پھر مڑ کے نہیں آنا پھر مڑ کے نہیں آنے اوے جانا خاک فرشی اتے نیٹ بندے آ جانا ایک دن مٹیاں دے
हेठ बंदिया फरमाया या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाह वल तंजुर नफ्सुम मा क़द्दमत लिगद वत्तकुल्लाह इन्नल्लाह शदीदुल इक़ाब इन्नल्लाह खबीरुम बिमा तामलून। नबी पाक ने बाग वेखिया ओ जन्नत दा बाग बुजुर्गां नूं बच्चियां कोल वेखिया हजरत इब्राहीम अलैहिस्सलाम ते मुसलमानां दे बच्चे दूसरे बुजुर्ग नूं वेखिया जिहड़ा अग जलांदा ओ जहन्नम दा दरोगा फरमाया सहाबा जहन्नम नूं मजीद तेज करदा सी। पहला महल वेखिया आम जनतियां दा औरतां मर्द बच्चे बूढ़े दूसरा महल वेखिया शुहदा दा नौजवान ते बुजुर्ग लोग उनदे अंदर। ए नबी पाक दा ख्वाब है इहदे च बड़ियां नसीहतां और इबरतां ने आओ इहदे ते गौर करो अपनी जिंदगी नूं सवारो। अल्लाह ताला कोल दुआ है जो सुनिया सुनाया अल्लाह अमल दी तौफीक अता फरमाए।